اللهم من سينجلي بعلي بعلي اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا یا مولتی یا فاطمة اسینی یا کشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق عقیق الحسین علیہ السلام علا بذکر اللہ لتطمئن القلوب رب انی مغلوب فانتصر بحق سیدات النساء العالمین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم علی محمد بلندتر صلوات صلوات پڑھنا عظیم عبادت مل کے باواز بلند صلوات دعائے مقدس مزید مقام تو ٹرائے قبول فرماوے ہمارے سمکنات امام دور نزدیک تو چل کے آئے قدم قدم تو تڑ میرے صغیرہ کبیرہ گناہ معاف فرما وارث کائنات بانی اند خرچ اخراجات لنگر نظر نیاز قبول فرماوے ذکر دے ثواب بانی اند مرحومین دے نام اعمال شمار فرماوے پہلی اور آخری دعا وارث بے وارث مانگو زندگی گزار رہے ہیں مالک پردے والے وارث دے جلدی ظہور فرما ہر ممت عبادتاً فرمان پڑھ درن جس امام دی سریت ہے ساڑت واجب ہے اس امام دے ظہور دی دعا وہ پاک رسول دی حدیث ہے من مات ولم یعرف امام زمانے ہی مات میتتاً جاہلیہ جڑا بندہ اپنے وقت امام دی معرفت لے کے دنیا تو نہیں گیا وہ جہالت دی موت مرے جس امام دی سریت ہیں ساڑت واجب ہے اس امام دے ظہور دی دعا معصوم فرمانے جڑا بندہ میں حجت خدا دے ظہور دی دعا واجب نماز منگ دے امام فرمانے اگر میرے ظہور تو پہلے دنیا تو چلا گیا جد میں حجت خدا دا ظہور ہو سی مجھ دی قبر تے آکے جگہ کی اکثر زیارت کر میں تیرا امام آگیا مالک اس امام دا جلدی ظہور فرما امام دا ظہور ہوئے آکے بغیرت مسلمان کل پوچھے کڑے جرم چھتیاں شہریں چمریاں دادیاں پھر آئیں مالک توڑے پر سے قبول فرماوے عبادت قبول ہوئے اتنا ہی پڑھنا ہی 1000 گنا بہتر پڑھنا لے موجود ان مہمان ممبر تے بالکل ہی مختصر جا جملہ ایجے سید میں تو دا ممنونہ میں تو دا مشکورہ اپنے مسجد گھر چھوڑ کے مٹیاں تے بہ کے بطول دی یتیمی نو رومن آئیو دعا پیا کرنا دنیا دا کوئی غم نہ ویکھو سوائے غم حسین دے جوانوں بزرگوں آج دوجہ دینے پردیس اچ بطول دیاں دے وال کھل گئے مالک توڑی عبادت قبول فرماوے پرسے قبول ہوں گے شہادت یقین آخری ذاکر دا حق ہے او سیدادی پردیس یتیم ہوئے جڑا یتیم ایک دور یتیمان دا آسرہ بنی او سیدادی یتیم ہوئے جڑی ایک دور یتیمان دا آسرہ بنی یتیم ہوئے تام پردیس وطن لیوں جو یتیمان دا آسرہ بنی تام مارس پردیس فرق ہے دونوں معاملات جو یتیم ہوئے یتیم ہومن دے بعد صف بیرامن دی موجود آئی جنا سہراج یتیمن دا آسرہ بنیے وط رہ کوئی نہیں گیا مالک توڑے پرسے قبول فرماوے زندگی اچھ پہلی دفعہ بابے دے شاہی ویکھن کوفے آئی ہے یلی دی دی جوانوں بزرگوں میری بی بی پاک دی کافی شاگردن ایک شاگرد ہے جس دا نام ہے شیرین اس دی شادی ہوئی عزیر مومن دے نال شام آخری ٹائم بی بی پاک دے قدمت اطلاع کیا دے بی بی میری شام پئی ہون دی شادی مارسب شام دا نام آیا ہے علی دی دھی دے اکھی نہیں سامن کے بدلن
بس دے ویلے بطول دی دھی رنی ہے کنیزہ دی بی بی میں شام دا نہ چاہیا تو سا رون دے کیوں ہو بی بی آدھی شام نال میرا ایک علیحدہ رشتہ ہے تیری شام پہ ہوندی نا شادی ایک کم میں علیہ دا ضرور کریں بی بی حکم بی بی فرمایا کہ جنہیں شام ہو جاوے نا تیری شادی ایک دیار شوہر نو نال لائے لویں میں ہم بانی شریعت دی سر تے کر لویں برکا شوہر نو لے لویں نال ایک دفعہ بابو ساتھ علی بازارے چلی ونی جڑا ماحول بازار دا ویک کے ہمیں خط دے ذریعے میں بطول دی دین و اطلاع دے میں مالک تیری عبادت قبول فرماوے مالک تیری پر سے قبول فرماوے جوانوں بزرگوں ہو گئی چاچا شام شادی ایک دن بازار دی تیاری کی تھی شورہ دے کن میں نے ہادی شام بازار میں نے شورہ دے کیڑے بازار ہادی ہے بابو سات علی بازار بابو سات دا نام آیا چاچا حیران ہو کہ عزیرہ دے نا کی تو سنی ہیں بیک کیا دیو کوئی مشکل بازار ہے عزیرہ دے وہ بازار ہے جس بازار چٹ دیں شریف پردہ لے کے نہیں گزر سکتے مالک تڑی عبادت قبول فرماوے مالک تڑی پر سے قبول فرماوے آدھی بی بی پاک دا حکم ہے میں بی بی پاک دی کنیزاں عزیرہ دے کیڑی بی بی پاک تے کیڑی بی بی پاک دا حکم ہے تے کہندی شاگردیں آدھے تو نہیں جاندہ مدینے علی بادشاہ دی دیئے محمد دی نواسی ہے جس دی میں شاگرداں عزیرہ دے جے تو انہاں دے مننا لیے تو میں بھی انہاں دے مننا لاں جے بی بی پاک دا حکم ہے تو استعمال جان قربان بطول دیاں جوتیاں تو ٹر چلنے ہیں اگے اگے شوہر پیچھے پیچھے اے مومنہ بابو سات علی بازار چاچا داخل ہوئی عزیر وے کیا دے شیرین رمی میری کھنڈ پیچھے رش زیادہ ہی مالک تیری عبادت قبول فرماوے پر سے قبول ہو میں جوانوں بزرگ آدھی رمی میری کانڈ پیچھے رش زیادہ ہی جڑا ماحول بازار دا ویک کے گھر آئیے کاغذ قلم چاہیز خط لکھے درود و سلام دے بعد لکھے بی بی توڑے میں حکم دی تعمیل کر رہی ہیں بی بی بازار میں ویک آئیاں بی بی او بازار توڑے شایان شان نہیں وس لگ دیں ساڑے ملک چنا ہمیں جڑے بندے غازی دے مرید بیٹھے ہو جوانوں بزرگوں تلے ایک گل کی تیز مار سے لکھے کہ بی بی چے بالفرض مجبوراً آمنا پہ جاوے تو منت کرے نیا عباس برادے بغیر نہ ہوئے بے گھر تندی نگری ہے دشمن زمانہ تو بطول دی ہے اور جوانوں بزرگوں جڑا ماحول جڑا بازار سیدزادی دی کنیز دا شایہ نشان نہیں اسے بازار چون علی دیاں گزاریا نکرانی گزری سرت برکا شہر دی کنڈ دولا تیجدن علی دی آئی ہاتھ بدھے ہوئے وال کھلے ہوئے بھیڑ بازار چودی ہے سیدزادی دا پہلا قدم بازار چایا بغیرت نچ نچ کیا دیان لین ٹرن دول نہیں آدھا ایا باغی دی وڈی میں مالک تڑی عبادت قبول فرماوے مارسے میں تینی آدھرانا نبیان دی نبوت بچ دی آئیے رسولان دی رسالت بچ دی آئیے باب علی دی ولایت بچ دی آئیے ٹر دی علی دی آئیے بغیرت آساس کیا دیان جن ٹرن دوال نہیں آدھا یا فاتح اوات بدر دی وڈی دیئے سیدزادی دا پہلا قدم بازار چایا شہید اعظم بھراو دی سانگ دے پاس سے بھی لٹھا اکبر دے بابے دیاں سانگ تے اکھام بندہ بھرا دی سانگ دوے کیا دی حسین کربلا تو کس داری ہیں میں تیریاں ضربانگن دی رہی ہیں بی بی آدھی اکھاں کھول ویک میری مقتل آ گئی ہے میں بطول دی بازار پہ کس دیاں آباد رہو مالک تڑی عبادت قبول فرماوے اور جوانوں بزرگوں وقت سجاد پاس دی ٹھیسا اچھا وین کر گیا دیئے سجاد کیوں واد گئی بھیڑ او بازار دے وچ ملو عابد پتر دسائے او کیا ساتھوں پہلے شام دے وچ مہمان کدا لئی آیا
جدہ سجاد کول پچھا جو کون لوگ انجڑ رچ پہ ودہ دے رات ود گئی میرے امام دی ترو کیا دن کے دسا اے قاتل ہے او میرے ویر اکبر دے جڑے جشان منے دے پہل جمع کر کے کھولو او بدماش کو بازار سجے رو رو کے امام دن جڑا لٹے اندائی